گنج بخشے فیض عالم مظہر نور خدا، گنج بخشے فیض عالم مظہر نور خدا، ناکساراں پیر کامل کاملا رہنما، اولیاء اللہ دے دربار تے انوار و تجلیات کو نظر آسن، جیندہ دل صاف ہو سی پاک ہوئے تے پاک ہی مل سی، بن پاکوں پاک نہیں ملدا، سارے جسم دے دھون نالوں ایک صاف کر ٹکڑا دل دا، اگر انسان جتنا بھی صاف ستھرا ہوئے دل دے اندر اولیاء اللہ دی نفرت ہوئے تو قرآن تو بھی ہدایت نہیں ملتی، قرآن تو ہدایت حاصل کرنی ہو سی، اللہ رب العزت دی محبت، مصطفیٰ دی محبت، اولیاء دی محبت دل وچ رکھیں، قرآن پڑھ سے اولیاء اللہ دی شان نظر آسی، حدیث پڑھ سے تاں بھی اولیاء اللہ دی شان نظر آسی۔